لو میرے سنگیو تے بیلیو، او جی کرے پاپا۔ ہیں؟ کیا نہیں رکھ رہا؟ اچھا نا، اچھا ویٹ تو کرنا۔ تے لو جی میرے پیاریو سنگیو، اسی اوپو صاحب دا ویٹ کر رہے آں۔ سویرے the weight پئے کرنے آں اج، تے بابا جی او آندا ای نہیں پیا۔ ایہہ دیکھو ہن آیا جے، تے جیہڑا جے نا پتہ نہیں کتھے گیا سی، دکان تے بہندا ای نہیں بابا جی۔ مڑا میرا سویر دا اسی ترے چکر لا گئے آں جی بس۔ تے پہلاں کر لئیے اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹو گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیری ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے شراز صاحب نے تک لو۔ ہیں؟ ماموں کیہڑے؟ آہو چلا گیا سی۔ آیا سی کیا؟ آہو چلا گیا۔ تے لو جی، شراز صاحب نے آمدے جیہڑا نا کم جو کر چھڑیا۔ اج تے وال کٹنا نا، اوں بلبل جیہے کہ پتہ لگ جائے۔ اج 14 اگست دیاں تیاریاں ہو رہیاں تے جیہڑا نا، ہیں؟ پاؤ نا کوئی خوبصورت جیہا ماحول بناؤ نا اج، کہ پتہ لگے جی 14 اگست دی تیاری ہو رہی اے۔ کل 14 اگست اے جی۔ تے شراز صاحب نے ماشاءاللہ جی تکو جی، ادھر اے سی شیسی وی ڈانس دا لوا رہے، واہ، فل ترقیاں ہو گئیاں بابا جی، فل ترقیاں بابا جی۔ تے بابا جی ہن کسٹمر ٹھنڈے یا اے سی وی لگ گئے جے بابا جی، پر جیہڑا جے نا فیر جیہڑا اے سی چلے گا، اوہنے مال وی زیادہ دینا جی فیر۔ ایہہ گل ہے کوئی نہیں؟ ہائے ہائے ہائے، آہدا نہیں۔ واہ، اج تے بڑا جگرا کڈھیا، آہدا جی نہیں۔ تے لو جی، فیضان صاحب دی تے کٹنگ سٹارٹ ہو گئی اے۔ جیہڑا اے دیکھ لو تسی، وال ایہدے بہت زیادہ ودھے ہوئے سن۔ تے فیضان، فیضان، آرام سے ایک جگہ بیٹھنا، اچھا، ورنہ وال خراب ہو جائیں گے۔ اچھا، سر کو نہیں ہلانا۔ تے میرا پتر تکو نا ماشاءاللہ سوہنا ہو جائے گا، بلبل ہو جائے گا اج۔ واہ جی واہ، دیکھ لیا جی، کٹنگ سٹارٹ ہو گئی ہے تو بڑا نائس ہو گیا ہے۔ فیضان، بڑے نائس ہو گئے ہو آپ تو۔ ہاں، بس آرام سے بیٹھو، آپ آرام سے بیٹھو۔ تے لو جی، کٹنگ ہو گئی اے سٹارٹ۔ وی آئی پی 14 اگست دیاں تیاریاں زوراں تے۔ اسی تے آکھیا سی کہ وی سکول کھلن گے تے وال کٹاواں گے تے نال 14 اگست، پر سکول اوہناں نے ہور بند کر چھڑن کہ وی جیہڑا بچے گھر ای بہون۔ ہاں، تے نہیں، چوٹ نہیں لگاتا، آپ سر ایک جگہ رکھو، اچھا، آرام سے۔ تے جیہڑا جے نا، لو جی، پھر میں نے کہا نا، بولنا نہیں زیادہ، آرام سے۔ تے لگے آ کٹنگ آرام نال کران، ہن شرارتاں نہیں کردا، نہیں تے پہلاں بڑی ببلی پاؤندا سی بابا جی۔ پہلاں تے ہن نکل لے کے آواں گا نا، روحان نوں چلے آونا اے۔ تے بابا جی او تکیو کیسے وال کٹواسی، بڑے خوبصورت جیہے کر کے۔ نہیں، پچھلی وار کٹوا لئے سن اوہنے وی ٹھیک تھوڑے جیہے۔ تے لو جی کہ جیہڑا جے نا سنگیو بیلیو کہ وی جیہڑا اے ایہدی کٹنگ ہو لوے، فیر اس توں بعد اسی لے کے آواں گے انشاءاللہ تعالیٰ کہ نوں روحان نوں لے کے آونے آں، اوہدی وی کٹنگ کرانی اے۔ پہلاں میں سوچیا 14 اگست تے کرا لاں، فیر میں کہیا نہیں، کل ٹائم لبھے یا نہ لبھے، تے نانکے وی جانا ایہناں نے، فیر ہور سو لوازمات ہوندے نیں، فیر او بندہ بزی ہو جاندا اے۔ تے میں کہیا اج ای کٹاؤ، 14 اگست دی تیاری پہلاں ای کرو، اک دن جس طرح عید دی تیاری پہلاں ہوندی اے نا، 14 اگست دی وی تیاری پہلاں کرو۔ تے اج سرکار ساڈیاں تیاریاں سٹارٹ نیں، تک لو بچے دی کٹنگ ہو رہی اے۔ اوئے ہوئے ہوئے، اے سی آن ہون لگا جی بابا جی۔ ایہہ تکو جی، ماشاءاللہ، وی آئی پی ماحول اے۔ اے سی لگا دی انکل نے۔ فیضان تو خوش ہو جائے گا، اے سی لگ گیا ہے نا؟ ہیں؟ اب آرام سے بیٹھنا، اچھا؟ ہاں، انکل بولتے ہیں فیضان کو گرمی نہ لگے نا۔ تے لو جی، اے سی ہو گیا جی سٹارٹ، وی آئی پی قسم دا۔ تے باقی جیہڑا جے کہ کہندے نیں کٹنگ وی ہو رہی اے، تے باقی دی ہن کٹنگ اینڈ ہو لے، فیر نال نال تہانوں دکھاواں گا۔ روحان دی تے بڑی مشکل اے تہانوں دکھا سکاں، کیونکہ اوہنوں میں چکیا ہونا تے بڑی ببری پینی اے۔ باقی دا اینڈ تے تہانوں ٹچ دکھاواں گا نارمل۔ تے باقی جیہڑا جے شراز صاحب نے اے سی آن کر چھڑیا اے سویرے سویرے ای، اللہ جانے کے وجہ اے۔ تے اساں لگدا کدھرے گیا سی، پسینو پسین ہو کے آیا اے، کسے مشن تے گیا سی۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ایہدی کٹنگ فائنل تھوڑی ہو لے تے فیر تہانوں دکھانے آں، کیونکہ فیر روحان دی وی کٹنگ دکھانی اے۔ تے فیر جیہڑی اے نا ویڈیو بڑی لمبی ہو جائے گی۔ تے اے سی تک لو چل پیا جے، وی آئی پی قسم دا اے سی چل پیا جے بابا جی۔ A few moments later. لو میریو سنگیو تے بیلیو، ماشاءاللہ فیضان صاحب ہو گئے جے ریڈی، بلبل وال کٹن گے جے۔ آج تو بہت پیارے بال کاٹے ہیں، نائس بال ہیں۔ ہیں فیضان، ادھر دیکھو۔ واؤ، او سارا موبائل۔ دیکھو جی ماشاءاللہ، ادھر دیکھو، ادھر دیکھو۔ واہ ماشاءاللہ، ادھر دیکھو، ہیپی ہو؟ او نو، ادھر دیکھو نا۔ ادھر دیکھو، ماشاءاللہ جی ماشاءاللہ، اج بہت پیارے وال فیضان دے کٹن ہوئے نیں تے فیضان صاحب ماشاءاللہ بہت خوبصورت نیں اور ہیپی لگ رہے۔ ہاں، بولو، لائک کرو اس ویڈیو کو۔ تے لو جی، فیضان صاحب تے ہو گئے ریڈی، تے ہن اسی ایہنوں چھوڑ کے آونے آں تے فیر، ہاں، اوہ نیچے کرو، گردن نیچے کرو۔ تے فیضان صاحب ہو گئے ریڈی، تے اسی ہن لے کے آونے آں اوہنوں، روحان نوں، تے فیر اوہدی کٹنگ کروانے آں۔ تے باقی تسی ویڈیو دے نال جڑے رہو تاکہ 14 اگست دیاں تیاریاں سٹارٹ جے، باقی اجے کل تہانوں پتہ لگے گا بھئی کی ماحول ہے۔ انکل thank you بول رہا ہے میرا بیٹا آپ کو۔ چلو جی، آ جاؤ ادھر۔ 5 minutes later. لو جی، روحان صاحب نوں لے آندا ہے تے ایہدا سٹائل تکو وال کٹانے دا، کھلا کے وال کٹا رہے آں۔ ایہنے بہنا تے ہے کوئی نہیں۔ اوہ جی کھلا کے کٹنگ ہو رہی ہے۔ ایہہ وی بڑی گل ہے، کھلوتے آ 2 سیکنڈ۔ واہ جی واہ۔ کھٹو کھلوتے آرام سکون نال، تک لو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ باقی لو جی، میں ذرا ایہدے نال ہو کے کٹنگ کروا لاں، فیر اینڈ تے تہانوں ملنے آں۔ واہ جی واہ۔ A few moments later. روحان، لو جی، روحان صاحب دے وال کٹن گے، بڑے ہی اوکھے، سمجھ لو جنگ لڑی اے اساں نے، بڑے اوکھے وال کٹوائے سارے، میرے وی کپڑے بھر چھڑے سارے۔ روحان، ادھر دیکھ، کیا ہے، کیا ہے، کیا ہے؟ چل آ جا، آ جا، آ چلیں۔ لو جی، ادھر خوش ہو کے بہہ گیا۔ تے وال شال کٹن گے روحان صاحب دے وی بہترین VIP۔ تے ہن اسی ایہنوں لے کے چلیے، فیر نہاندے دھونے آں ودھیا جیہا کر کے۔ ٹھیک ہے سنگیو، تے انشاءاللہ 14 اگست دیاں تیاریاں پورے بھاراں نال جیہڑیاں نا چل رہیاں۔ وال چموٹے سارے نال۔ روحان، کیا ہوا ہے؟ روحان، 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 ادھر دیکھو۔ 1 hour later. لو جی، ماشاءاللہ تک لو، کھٹو آ گیا گھر میرا روحان، وال شال کٹا کے VIP قسم دے۔ ماشاءاللہ 14 اگست دیاں تیاریاں سٹارٹ نیں۔ فیضان میرا کدھر گیا ہے؟ فیضان بھی گھر آ گیا، اب نہائی نہائی کریں گے، سارے خوبصورت ہو جائیں گے۔ انکل نے وال اچھے کاٹے ہیں نا میرے بیٹے کے؟ تے وال بہترین کٹن گے سرکار عالی۔ واہ، نائس۔ بلو، بلو، بلو۔ تے لو جی، اج سویر دا ساڈا ایہو مشن سی ایہناں دا، 14 اگست دی تیاری دا۔ میں کہیا وال شال ایہناں دے کٹن جان تے فیر ساڈی جان چھٹ جائے گی، فیر اسی ریلیکس ہو جاں گے۔ دیہاڑی وی کٹانے سن، ساری دیہاڑ بندے پے جانی ہے۔ تے فیر میں اس واسطے اج سویرے سویرے بابا جی ایہناں دے وال کٹوا چھوڑے۔ رولا ختم ہو گیا، ہن نہا دھو لیسن تے کل انشاءاللہ فیر نویں کپڑے 14 اگست والے پاسن۔ فیر تساں کل ساڈیاں 14 اگست دیاں تیاریاں تکنیاں نیں انشاءاللہ، کہ وی جیہڑی لک ہونی ہے 14 اگست والے دیہاڑے، اوہ تساں وی کہنا، "واہ، ماموں پاکستانی نے بچیاں نوں کیا چیز بنا دتا ہے۔" تے بہترین اور VIP ماحول ہوئے گا انشاءاللہ تعالیٰ۔ تے سنگیو بیلیو، ماشاءاللہ ایہہ سی جی اج دی ویڈیو ساری۔ اج سارا سمجھ لو کہ بھئی اسی تہانوں ولاگ دتا ہے ایہناں دی کٹنگ تے دوواں دی۔ تے روحان نے تے بڑا تہاڈے سامنے ٹائم لایا، میں تاں ایہہ ویڈیو ایہدی اتھے نہیں بنائی وال کٹدیاں، کیونکہ ایہنے بڑی ببلی پائی۔ ایہنے میرے وی سارے تک لو اجے وی وال لگے نیں، ایہنے میرے کپڑے بھر چھوڑے سارے۔ تے بڑے اوکھے کٹنگ کراندا ماشاءاللہ۔ تے باقی الحمدللہ کٹنگ ہو گئی ہے فائنلی، تے ایہناں نوں گھر لے آندا ہے۔ تے ہن ایہہ نہاسن دھوسن، فریش ہو جان گے، ریلیکس ہو جان گے۔ تے کل فیر انشاءاللہ تسی ایہناں دی لک چیک کرنی اے۔ ساڈیاں 14 اگست دیاں کٹنگ دیاں تیاریاں جیہڑیاں نا، اوہ فائنلی کمپلیٹ ہو گئیاں الحمدللہ۔ تے امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو پسند آئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض، مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا سنگیو۔ تے وی جیہڑا جے نا ہن اسی چلیے شاپ تے، چل کے تے ولاگ اپلوڈ کرنے آں، تہاڈی خدمت چ پیش کرنے آں۔ تہاڈے پیار دا بہت بہت شکریہ، thank you, love you ہو گیا۔